میں نعت رسول محبوب صلی اللہ علیہ وسلم واسطے دعوت دیاں گا بھائی اسد اللہ کے انہوں نے تشریف لیا اور نعت رسول محبوب صلی اللہ علیہ وسلم پیش فرما اسد اللہ کے رسول مالکا تیریاں نے سب مہربانیاں خالقا تیریاں نے سب مہربانیاں رازقا تیریاں نے سب مہربانیاں مالکا تیریاں نے سب مہربانیاں مولا تیری شان نرالی نبی ولی سب تیرے سوالے مولا تیری شان نرالی نبی ولی سب تیرے سوالے جدوں دی اسیے ہوش سنبھالے اسیاں تیرے درد سوالے جدوں دی اسیے ہوش سنبھالے اسیاں تیرے درد سوالے اور کسے در جانا نہیں ہو اور کسے در جانا نہیں ہو تو ہی خیراں پانیاں ذرا گج کے کہو سبحان اللہ مالکا تیریاں نے سب مہربانیاں رازقا تیریاں نے سب مہربانیاں خالقا تیریاں نے سب مہربانیاں مولا تیری شان نو ویکھاں جھکدا کل جہان نو ویکھاں مولا تیری شان نو ویکھاں جھکدا کل جہان نو ویکھاں جیڑے دین تو قربان ہو گے صدیق عمر عثمان نو ویکھاں جیڑے دین تو قربان ہو گے صدیق عمر عثمان نو ویکھاں شان نبی دیاں بیویاں دا اللہ تیرے قرآن چو ویکھاں شان نبی دیاں بیویاں دا اللہ تیرے قرآن چو ویکھاں مومنان دیاں ماواں نیو مومنان دیاں ماواں نیو جنتاں دیاں رانیاں مالکا تیریاں نے سب مہربانیاں رازقا تیریاں نے سب مہربانیاں خالقا تیریاں نے سب مہربانیاں مدینے نال سانو بڑا پیارے جتھے ستا رب دا یارے مدینے نال سانو بڑا پیارے جتھے ستا رب دا یارے نال ستا صدیق ہے سوہنا نال ستا عمر جرارے نال ستا صدیق ہے سوہنا نال ستا عمر جرارے اوتھے جا کے درود پڑھ کے اوتھے جا کے درود پڑھ کے سین ٹھنڈا پانیاں مالکا تیریاں نے سب مہربانیاں رازقا تیریاں نے سب مہربانیاں اور چند شان مکہ مدینہ دے زمن میں اجازت چاہاں گا مکے تے مدینے دی کیا شان نرالی مکے تے مدینے دی کیا شان نرالی او جتے ٹور دریا لوگو کونین دوالی مکے تے مدینے دی کیا شان نرالی مکہ شہر نرالا مدینہ برکت بالا مکہ شہر نرالا مدینہ برکت بالا دو شہران دی کسی کو رب رکھوالے مکے تے مدینے دی کیا شان نرالی مکے تے مدینے دی
کیا شان نرالی ہے حرمین چلے جاؤ اکھی ویکھاؤ کنی سنیاؤ حرمین چلے جاؤ اکھی ویکھاؤ کنی سنیاؤ مینارہ وچ گونج دیے جو اذان بلالی مینارہ وچ گونج دیے جو اذان بلالی مکے تے مدینے دی کیا شان نرالی مکے تے مدینے دی کیا شان نرالی ابو بکر عمر نرالے نے پھول خوشبواں والے نے ابو بکر عمر نرالے نے پھول خوشبواں والے نے انہاں دوواں دے وچ ستا سونے باغ دمالی مکے تے مدینے دی کیا شان نرالی مکے تے مدینے دی کیا شان نرالی السلام علیکم